ہوں میں انشاءاللہ بلا تاخیر دعوت رساں حضرت علامہ مولانا مفتی شوکت علی سیالوی صاحب کو وہ اپنا بیان فرمیسن اور سارے قلوب و اذہان کو منور فرمیسن۔ ختم کر چھوڑو اجازت۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سیدنا و مولانا محمد خاتم النبیین وعلی آلہ و اصحابہ اجمعین۔ میرے انتہائی واجب القدر والاحترام میرے پیارے آقا کریم علیہ التحیات و تسلیم دی پیاری اولاد امجاد حضرات سادات اعظام، بالخصوص حضور قبلہ پیر سید جواد الحسن شاہ صاحب غریب نواز دامت برکاتکم العالیہ، انتہائی واجب القدر حضور قبلہ پیر سید اختر حسین شاہ صاحب الگیلانی غریب نواز دامت برکاتکم العالیہ، حضور سیدی و سندی شیخ القرآن استاذ العلماء الحبر التمتام اور البحر الکمکام سیدی ابو الفیض علامہ مفتی محمد فضل الرحمن صاحب چشتی بندیالوی غریب نواز دامت برکاتکم العالیہ علینا وعلی جمیع المؤمنین، انتہائی واجب القدر میرے افاضل اکابر علماء ذیشان، معزز اساتذہ کرام، محترم حاضرین کرام، عزیز طلباء اعظام، اللہ کریم جل شانہ دی خاص رحمت اس دی مہربانی اور فضل و کرم دے نال اساں سب حضرات قرآن مجید فرقان حمید دی خدمت دے اس عظیم مرکز جڑا کہ کئی نسلاں تو قرآن مجید فرقان حمید دے حفظ دی خدمات نو سر انجام دے رہے ہیں، اس عظیم مرکز دے سالانہ جلسہ دستار فضیلت دی اس بابرکت تقریب سعید دے وچ حاضر ہیں۔ رب کریم جل شانہ اساں سب دی یہ حاضری اپنی بارگاہ اقدس وچ قبول و منظور فرماوے۔ اللہ تبارک و تعالی ساڈے اس مرکز نو ہمیشہ عروج اور ترقیاں عطا فرماوے، اتھوں دے فیضان نو اللہ پاک عام تو عام فرماوے، اور جڑی کریم ہستیاں نے یہ ادارہ قائم فرمایا اور مسلسل خدمات سر انجام دے رہے ہیں، اللہ پاک صحت و سلامتی دے نال انہاں اساتذہ کرام دے سائے عالی دے وچ برکات دا سلسلہ دراز فرماوے، اللہ پاک انہاں دے فیضان نو عام تو عام فرماوے، تمام طلباء کرام نو شرح صدر دی نعمت دے نال اللہ پاک مالا مال، اور جتنے بھی اس ادارے دے منتظمین ان پہ معاونین ان خدمت گزار ان، اللہ پاک سب نو دین و دنیا دی ہر خیر عطا فرماوے۔ اج کل کئی ساڈے جوان جڑے ہیں وہ ایک کتاب چاہ کے وہ گھن کے آندن کہ استاد جی ذرا اس کتاب نو ملاحظہ فرماؤ، اس دے وچ فلاں صفحے دے دیکھو سند بھی موجود ہے اور متن بھی روایت دا موجود ہے، اور اس دے وچ یہ چیز موجود ہے کہ جس دن سارے پیارے آقا کریم علیہ التحیات و تسلیم دا وصال اقدس ہویا، یعنی سوموار دی دوپہر یکم یا 2 ربیع الاول شریف سن 11 ہجری جون دے مہینے 632 عیسوی مدینہ طیبہ دے وچ قربان ونجو سارے پیارے آقا کریم علیہ السلام دا وصال اقدس ہویا، تو محبوب کریم علیہ السلام دے گھرانہ اقدس آپ دے پیارے صحابہ کرام مہاجرین و انصار رضوان اللہ تعالی علیہم اجمعین، انہاں کریم ہستیاں دوتے ایک قیامت دا عالم محبوب کریم علیہ السلام دے ہجر، آپ دے فراق اور جدائی دے اثرات ایسے انتہائی مغلوب الحالی دے عالم دی جو ساری ہستیاں، تو اس دوران جب کہ قرآن مجید فرقان حمید وہ مختلف چیزاں دوتے لکھو یا محبوب کریم علیہ السلام دے گھر مقدس وچ موجود آئی، اور اس اسناد وچ اس دوران جا داجن ایک بکری آ گئی
جس نو بہت شدید بھوک لگی ہوئی آئی اس دن، اور اس نو کوئی چیز ہور مدینہ طیبہ دے وچ اس پاکیزہ گھرانے دے وچ کھاون دی میسر نہیں آئی، اور قرآن پاک جڑا مختلف چیزاں دے لکھو یا ایک مقام تے موجود آئی، چنانچہ کوئی 10 پارے جڑے کہ کچھ پتیاں دے کچھ چیزاں دے لکھے ہوئے ہیں، وہ تا وہ داجن اور وہ بکری جڑی آئی وہ کھا گئی۔ تو استاد جی نظر ان آندا ہے کہ جناب قرآن پاک دیتا اصل دے 40 پارے آن پہ، اور ہن جڑا قرآن پاک الحمدللہ کے والناس تک موجود ہے اے تا ہن 3 پارے، لہذا امت دے کولو تک پورا قرآن بھی موجود کوئی نہیں ہے۔ یہ روایت تا یہ چیز واضح کر رہی ہے۔ محترم حضرات، اساں ایک گزارش اتھے کرتے ہیں کہ دیکھو وہ تا ہے قرون اولا دا دور کہ ساڑے پیارے آقا کریم علیہ التحیات و تسلیم دی ذات بابرکات دا جس وقت وصال اقدس ہویا ہے تو محبوب کریم علیہ السلام دے پیارے صحابہ کرام علیہم الرضوان دے وچ جڑے صرف مرد حضرات ہیں نا جی، کتاباں دے مطابق انہاں دی تعداد 1,14,000 تو لے کے 1,40,000 تک بیان کیتی گئی ہے، اور انہاں مرد ہستیاں دے وچ محبوب کریم علیہ السلام دی ذات بابرکات نے ایک بہت بڑی تعداد ہے جنہاں نو قرآن پاک دا اول تو لے کے آخر تک مکمل حافظ بنایا ہے محبوب کریم علیہ السلام نے۔ وہ تب بالکل ابتدائی دور مبارک ہے اسلام دا۔ اج جبکہ قرب قیامت ہے، ہر طرف امت مسلمانوں فتنیاں نے، اندرونی فتنیاں نے، بیرونی فتنیاں نے اپنے گھیرے دے وچ لیا ہوا ہے، اور اسا مسلمان بہت زیادہ عملی طور تے بڑے سست اور کمزور ہو گئے اس گئے گزرے حالات دے وچ۔ لیکن آج بھی جتنی کفار ساڑے خلاف سازشاں کر دیں، خدا نہ خواستہ یہ ساڑے عالم اسلام دوتے خدا نہ خواستہ قابض ہو کے جتنا پہلے تو چھپا ہویا موجود قرآن پاک ہے ساڑے مدارس دے وچ، مساجد دے وچ، ساڑے گھراں دے وچ، پوری روئے زمین تے جتنے بھی قرآن پاک دے مبارک نسخے مصحف موجود ان پہ، یہ خدا نہ خواستہ سارے دے سارے کافر لوگ چاہ گھنن ساڑے کولوں، اور ساڑا جتنا پریس سے چھاپے خانن جتو قرآن پاک پرنٹ ہو کے چھپ کے ساڑے سامنے آدن، اگر خدا نہ خواستہ پورے عالم اسلام دے پریس دوتے کافر قابض ہو ونین اور آئندہ واسطے ایک حرف بھی خدا نہ خواستہ قرآن پاک دا نہ چھپن دے ون، تو پہلے والا جتنا قرآن پاک موجود آئی چھپا ہویا وہ انہوں نے چاہ لیا، آئندہ چھپن نہیں دے رہے، تو کیا وطوی اسا مسلمانہ دے کولوں قرآن پاک یا قرآن پاک دا کوئی ہک کلمہ، کوئی ہک لفظ، کوئی ہک نکتہ وہ ساڑے کو گم کر سکتے نہیں گم کر سکتے، اس واسطے کہ ایو جائے عظیم نورانی بابرکت مراکز حفظ قرآن دے ساڑے مراکز جڑے اپنی ذمہ داریاں نو پورا کر کے ساڑے بچیاں نو ساڑی بچیاں نو حافظ قرآن بنا رہے ہیں۔ یہ انہ دینی مدارس دی اج بھی برکت ہے کہ خدا نہ خواستہ پہلے آلہ چھپا ہویا سارا قرآن وہ چاہ گھنن روئے زمین تے ایک جگہ تے ہی قرآن موجود نہ رمن دے من، آئندہ بالکل شائع نہ ہو من دے من، وطوی قرآن پاک اچ نہ کمی بیشی کر سکدن نہ پورا قرآن تا بہت اگے دی گل ہے، ایک لفظ بھی ساڑے کو لوگ گم نہیں کر سکدے، اس واسطے کہ ساڑے انہ دینی مدارس تے محنتہ دا ثمر اور نتیجہ ہے کہ ساڑے تا ہکے بستی دے وچ 10 حافظ قرآن کھڑے ہو سن اور الحمد لے کے والناس تک وط پورے دا پورا قرآن لکھوا چھوڑ سن۔ ہاں جی، عالم اسباب دے وچ قرآن دی حفاظت دا عظیم ذریعہ اللہ پاک نے حفظ قرآن نو بنایا ہے۔ تو اگر اس دور دے وچ جبکہ تقریباً 2 ارب مسلمان زندہ اس وقت روئے زمین دوتے موجود ہیں، یعنی بڑے بڑے عالمی ادارے دی تحقیق دے مطابق اس وقت 7 ارب تو زیادہ زندہ انسان روئے زمین تے اس وقت ایک ٹائم وچ موجود ان پہ، اور انہاں 7 ارب دی آبادی وچ کم از کم بھی 2 ارب دے قریب صرف مسلمان موجود ہیں، اور 2 ارب دی آبادی دی صرف ساڈا پاکستان ملکی اگر دیکھو چنا جی، تو اگر غیر مسلم بھی جڑے پاکستانی شہری انہاں نو شامل چا کرو 25 کروڑ تو
کچھ زائد اس وقت پاکستان دی آبادی ہے اور آپ محکمہ تعلیم اور دیگر جڑے پاکستان دے خود سرکاری ادارے اگر انہاں دی رپورٹاں ملاحظہ کرو تو اس وقت 25 کروڑ دی آبادی دے الحمدللہ تعالی 1.25 کروڑ حافظ قرآن تا اس وقت مرد و خواتین بزرگ بچے جوان مل کے 1.25 کروڑ حافظ قرآن تا صرف پیارے وطن پاکستان دے وچ موجود ہے پیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدر، فیضان ابو الفیض جاری رہے گا. 1.25 کروڑ حافظ قرآن تو ساڑھے تا 10 حافظ قرآن کھڑے ہو سن ہاں جی جنہ دے لوہے دل دوتے جنہ دے سینے دے قرآن پاک اللہ پاک دا ایک کلام جلوہ گر اور موجود ہے. تو بھئی جویں نماز تراویح دے ساڑھے حافظ صاحب الحمدللہ کے والناس تک الحمدللہ تعالی قرآن پچھو سامے موجود ہوں دن کوئی بتقاضہ بشری تشابہ لگ ونجے کو لفظ اگے پیچھے فوراں پچھو لکمہ دے کے ادھی تصحیح اور درستی کروا چھوڑ دیں اصلاح کروا چھوڑ دیں تو الغرض ساڑھے تا 10 حافظ 1.25 کروڑ حفاظ چوں ایک جگہ تے جمع ہو سن اور بغیر زیر زبر دی کوئی کمی کو تاہی دے پورے دا پورا قرآن مکمل طور تے وقت اس واسطے قرآن کدے ختم نہیں ہو سکتا، قرآن چ اضافہ نہیں ہو سکتا، قرآن چ ایک لفظ دی کمی نہیں ہو سکتی. تے ایتا اج گئے گزرے حالات دے وچ بھی الحمدللہ اللہ نے جڑا وعدہ فرمایا ہے کہ انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون، بے شک اساں ہی اس ذکر نو، اس نصیحت نو، اس پیغام نو، اس مبارک کلام اور کتاب نو اساں ہی نازل فرمایا ہے. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. انا ضمیر جمع متکلم سمیت جڑا ہے حرف مشبہ بالفعل دے نال آغاز ہے جڑا مضمون جملہ اسمیہ دی تحقیق واسطے یہ الگ کلمہ تحقیق و تاکید وَتَحَافِظُونَ خبر تے لام تاکید دا یعنی اللہ پاک نے دوہریاں تہریاں تاکیداں نازل کر کے تاکہ مخاطبین نو سامعین نو قرآن دے قارئین نو کسے قسم دا کوئی شک اور شبہ کدے پیدا ہی نہ ہو سکے کہ اس قرآن نو بے شک اساں ہی نازل فرمایا ہے اور اساں ہی ہمیشہ ہمیشہ اس دی حفاظت فرماون والے ہیں. ہاں جی اللہ پاک نے عالم اسباب دے وچ حفاظت قرآن دا جڑا سب تو بڑا ذریعہ بنایا ہے وہ حفظ قرآن ہے. نمازاں دے وچ مسلمان امت مجموعی اعتبار دے نال تواڈے علاقے وچ الحمدللہ تعالی اسا جنہیں دریائے سندھ پار کرتے ہیں نا جی یڈو توسا مقدس والے پاسوں جویں خیبر پختونخوا دے علاقے دے داخل ہونے سانو اپنے بزرگاں دے اور جوانیاں دے اکثر دے چہریاں تے نور اسلام داڑھی مبارک شرعی مقدار دے مطابق نظر آندی ہے. سراں دے دستار اور پگڑی دا جلوہ نظر آندا ہے. نمازاں دی پابندی بہت زیادہ اس علاقے وچ نظر آندی ہے لیکن اس دے مقابلے چ کئی علاقے ساڈے عالم اسلام دے ایسے جڑے نماز روزہ انہاں چیزاں چ بے شک کمزور ہیں. شرعی احکام دے معاملے سستیاں بھی بہت زیادہ آ گئی ہیں لیکن انا لہو لحافظون دی جلوہ گری عملی طور تے توانو عرب و عجم سست تو سست مسلمانہ دا علاقہ بھی ہو سی نا تا اللہ پاک کہنا کہے ساڑھے حافظ صاحب نو توفیق عطا کرتا ہے وقت اس سے بستی اور علاقے جتنے مسلمان بہت زیادہ سست بھی ہوئے نا لیکن 4-5 جوان گھرانے وچوں ایسے نکل آندن جڑے آدن استاد جی بیٹھو تساں بیٹھ کے پڑھاؤ اساں عمارت دا انتظام کرنے ہیں بجلی دے بلاں دا انتظام کرنے ہیں طلباء دے کھانے دا انتظام بھی. اللہ اپنے کلام دی حفاظت والا وعدہ پورا کرنے واسطے اللہ پاک چند ایسے ہر بستی علاقے چ ایسے بندے پیدا فرما چھوڑ دے بھیج چھوڑ دے کہ الحمدللہ تعالی قرآن پاک ناظرہ بھی پڑھایا جا رہا ہوتا ہے حفظ دیاں کلاساں بھی لگی ہوئی ہوتی ہیں. یہ تو ساڈا قرب قیامت دا دور ہے. اساں مجموعی طور تے ایک عظیم زوال دے مرحلے چوں بطور امت گزر رہے ہیں. عملی طور تے بڑیاں کوتاہیاں ساڈے چ آ چکی ہیں لیکن اگر انہاں گئے گزرے حالات دے وچ بھی قرآن مجید فرقان حمید حفظ دے ذریعے بالکل محفوظ ہے کہ سارا قرآن چاہ گنن وقت بھی کمی بیشی نہیں کر سکتے نہ اد وچ کوئی تغیر و تبدل کر سکتے. ساڈے میں عرض کیتا ہے 10 حافظ کھڑے ہو سن
الحمدللہ کے والناس تک وت پورا قرآن چا لکھ ویسن قرآن وت انہیں مکمل من و ان طریقے نال موجود ہوئے سی تو اے تک گئے گزرے حالات ہیں تو اتب محبوب علیہ السلام دا آپ دے پیارے اہل بیت اطہار آپ دے اکابر صحابہ کرام علیہم الرضوان دا پاکیزہ زمانہ ہے. او بھائی میرے عزیز تسا تے آ دیو نا جی ڈاہ پارے بکری کھا گئی اسا دے جی بکری اڈوار بہت ہی زیادہ بھوکی آئی تواڈی اس روایت دے مطابق وہ سارے دا سارا قرآن ہی کھا بنیا نا قرآن واتی نہیں ختم ہو سکتا اس واسطے کہ وہ لکھا ہویا قرآن تا بکری کھا سکتی ہے. حضرت سیدنا امیر المومنین ابو بکر صدیق اور سیدنا امیر المومنین مولائے مرتضی دے سینے مبارک چو تا بکری نہیں کھا سکتی نا جی. محبوب کریم علیہ السلام نے تو جویں قرآن تحریر کروایا ہے کاتبین وحی رضوان اللہ تعالی علیہ مجمعین دے کولو انہیں قرآن پاک دے وچ اللہ پاک دے ارشاد گرامی ہے کہ اے او آیات جڑیاں ایمان والیاں دے صدور اور سینے دے وچ محفوظ ہیں پیاں. تو الغرض محبوب کریم علیہ السلام نے جنہیں تحریر بھی کروا چھوڑا کاتبین نو محبوب کریم علیہ السلام نے جس طریقے مختلف پارے صورتیں مختلف کاتبین دے کولوں جمع اور موجود ہیں محبوب کریم علیہ السلام نے جو ترتیب لوح محفوظ جو ترتیب آسمان دنیا تے اس توقیفی ترتیب دے مطابق محبوب کریم علیہ السلام نے اللہ پاک دے حکم تے الحمدللہ کے والناس تک اتنی بڑی تعداد نو حافظ قرآن بنایا کہ ایک قرآن مجید فرقان حمید مکمل طور تے قیامت تک میری امت اور انسانیت تک منتقل ہوندا رہے. آپ صحیح بخاری شریف دی 3 مقامات دوتے حدیث صحیح ہے کہ ذی الحج دے مہینے سن 12 ہجری حضور سیدنا امیر المومنین امام الواصلین الی رب العالمین تمام انبیاء اور رسل علیہ السلام تو بعد عالم انسانیت دی افضل ترین ہستی حضرت سیدنا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. آج کل اساں اہل سنت و جماعت دے چو بھی کچھ ایسے عزیز اگے آ گئے جڑے اس معاملے دے وچ ذرا لچک دا مظاہرہ کر رہے ہیں. حضرت سیدنا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی افضلیت اے محبوب کریم علیہ السلام دے پیارے اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ مجمعین دا واضح غیر مبہم اور متواتر عقیدہ ہے. حضور سیدنا امیر المومنین مولا المسلمین امام الاولیاء سیدنا مولائے مرتضی شیر خدا شاہ مشکل کشا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے پیارے فرزند سیدنا محمد بن علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہما انہاں دی پیاری امی جان چکے حضور مولائے مرتضی دے 14 تو لے کے 18 پیارے فرزندان وچ محمد نام دے 3 آپ دے پیارے صاحبزاد. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. محبوب کریم علیہ السلام دی محبت وچ آپ دی یادگاری وچ حضور مولائے مرتضی نے اپنے 3 پیارے فرزنداں دے نام جو آپ دی مختلف ازواج اور مختلف کنیزاں وچوں ہیں کیونکہ آپ دیاں کل 33 اولاداں ہیں 18 پیارے فرزند 15 مبارک نورانی صاحبزادیاں رضی اللہ تعالی عنہم و عنہن اجمعین. انہاں پیارے فرزنداں وچوں 3 دے نام آپ نے محمد رکھے. فرق واسطے آپ محمد بن علی الاکبر وہ سیدنا محمد بن حنفیہ دوسرے محمد بن علی الاوسط محمد بن علی الاصغر. تو چونکہ حضرت محمد بن علی الاکبر جڑے ہیں انہاں دی امی حضرت خولہ حنفیہ انہاں دی ولا بنو حنیف قبیلے دے نال جڑا یمامہ وچ آئی اس واسطے فرق واسطے انہاں نو محمد بن علی اور محمد بن حنفیہ محمد ابن الحنفیہ بھی آکھتے ہیں رضی اللہ تعالی عنہ. آپ اس حدیث دے راوی ہیں حضور مولا مرتضی دے پیارے فرزند. آپ دے شاگرداں وچوں حضرت علقمہ بن قیس رضی اللہ عنہ تابعی آپ راوی ہیں. حضرت حبہ الارانی آپ راوی ہیں. حضرت سوید ابن غفلہ العراقی رضی اللہ عنہ آپ راوی ہیں. الغرض حضور مولائے مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دے اہل مدینہ اور اہل عراق
کیونکہ آخری حیات طیبہ دے 4.5 سال حضور امیر المومنین مولائے مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دے عراق دے وچ بسر ہوئے، شہادت بھی آپ دی عراق دے وچ ہے، کوفہ دے وچ. تو حضور مولا مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم دے جلیل القدر بڑے بڑے اکابر ائمہ تابعین جڑے آپ دے شاگرد ہیں وہ سارے یہ روایت کر دیں کہ حضور مولا مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم حضرت علقمہ تب باقاعدہ آپ جامع مسجد کوفہ دے ممبر شریف دے آپ بار بار تابعین اور اپنے شاگرداں تبع تابعین دے سامنے حضور مولا مرتضی دے جامع مسجد دے ممبر دے ہاتھ مار دیان اور فرمائدن ایا ممبر آئی اور میں اس دے پہلے درجے دے وچ کھلوتا ہویا اور حضور امیر المومنین آخر درجے تے تشریف فرمان اور اسا سب دے سامنے حضور مولا مرتضی نے اپنے خطبے دے وچ ارشاد فرمایا. حضور مولا مرتضی دے کولوں سوال کیتا گیا اس مسئلے تے جواب دین دے ارشاد فرمایا. آپ دی مجلس مبارک وچ کوئی تذکرہ چھڑ گیا تھا اس دے وچ آپ نے ارشاد فرمایا کہ انا خیر الامت بعد نبیہا ابو بکر ثم عمر، کہ اساں اہل بیت اطہار اور میں علی بن ابی طالب کرم اللہ تعالی وجہ الکریم فرمایا سارے عقیدہ ہے کہ اس امت وچ افضل ترین ہستی ہے تو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات ہے، اور انہاں تو بعد افضل ترین ہستی ہیں تو حضرت سیدنا امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات. اور محبوب کریم علیہ السلام دے پیارے صحابہ کرام آپ دے تابعین اج تک جمہور اہل اسلام اہل سنت و جماعت تو اس معاملے دے وچ بالکل توجہ رکھنی چاہیے. تو میں گزارش کر رہا ہوں کہ صحیح بخاری شریف وچ 3 مقامات تے حدیث صحیح موجود ہے. حضرت سیدنا امیر المومنین امام الواصلین الی رب العالمین تمام انبیاء اور رسول علیہ السلام تو بعد کائنات انسانی دی افضل ترین ہستی حضرت سیدنا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دور مقدس دے وچ ذی الحج سن 12 ہجری جنگ یمامہ جڑی کہ عقیدہ ختم نبوت دی حفاظت واسطے لڑی گئی. ایک دن دی جنگ یمامہ دے وچ بخاری شریف وچ کہ 700 حفاظ قرآن صحابہ کرام نے جامع شہادت نوش فرمائی. 700 حفاظ قرآن. اگر ایک دن دے وچ محبوب کریم علیہ السلام دی شان ختم نبوت دی حفاظت دی خاطر 700 تک تا صرف شہداء حفاظ قرآن ان پہ تو اندازہ ہو ویندے کہ محبوب کریم علیہ السلام دی ذات بابرکات نے کتنی بڑی تعداد اپنے پیارے صحابہ کرام دے وچ حافظ قرآن بنائی ہے. سارے پیارے آقا کریم علیہ السلام قرآن پاک دی حفاظت واسطے حفظ نو چونکہ سب تو بڑا عالم اسباب ذریعہ بنایا گیا ہے تو محبوب کریم علیہ السلام اس دی طرف خاص توجہ اور اس توجہ دا آگے حکم بھی ارشاد فرمایا اور ایسی ترغیب دلائی کہ امت دے ہر علاقے دے وچ بھی ہر دور دے وچ بھی حفظ قرآن دی طرف خاص توجہ رہے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن، شان قرآن. ہر مسلمان گھرانے نو محبوب نے توجہ دلائی، آپ نے متوجہ فرمایا کہ کوئی مسلمانہ دا گھرانہ اس حوالے دے نال سستی دا شکار نہ ہوئے. چنانچہ محبوب کریم علیہ السلام دا فرمان گرامی جڑا صحیح مسلم شریف وچ موجود ہے، والدین نو محبوب کریم علیہ السلام رغبت دلا رہے ہیں کہ ہر والد دی یہ کوشش ہوگی، ہر امی جان دی یہ کوشش ہوگی کہ اللہ نے سانو اولاد دی نعمت دے نال نوازا ہے تو اساں قیامت والے دن اللہ کریم دی بارگاہ دے وچ اے اعزاز حاصل کرنے واسطے، او دی خاص نگاہ کرم حاصل کرنے واسطے اساں اپنے بچیاں نو حافظ قرآن بناؤں. کم از کم ہر گھرانے کم از کم ایک حافظ قرآن تا ضرور ہوئے ہر مسلمان گھرانے دے وچ. چنانچہ محبوب کریم علیہ السلام نے کہ حافظ قرآن دا مقام تا بہت بلند ہے. والد حافظ قرآن نہیں، امی جان حافظ قرآن نہیں، لیکن اپنے بچے دے دل دے وچ حفظ قرآن دا جذبہ پیدا کیتا نے، محبت پیدا کیتی نے، اودی سرپرستی کیتی نے، گھر وچ ایسا ماحول بنایا نے کہ بچے اور بچیاں حفظ قرآن دی نعمت آل متوجہ ہو ونجن
جیڑا بچہ حفظ قرآن واسطے مدرسے دے وچ داخل کروایا گیا اس دا لباس، اس دی ضروریات، اس دا کھانا، اس دے نال پیار محبت اتنی کہ بچے دی مشکلات دے باوجود بھی حوصلہ افزائی اتنی گھرانے دی طرفوں والدین دی طرفوں ہوئی کہ اللہ پاک دی رحمت دے نال استاداں دے فیض اور توجہ اور محنت دے نال وہ حافظ قرآن بن گیا. تو جس مومن والدین دا بچہ حافظ قرآن ہے، محبوب کریم علیہ السلام فرماتے ہیں یتوج ابواہ قیامت دا دن ہو سی اللہ تبارک و تعالی سب تو پہلے ساڈے پیارے آقا کریم علیہ السلام دی امت دا ہی حساب شروع کرنے دا حکم دے سی تاکہ محبوب علیہ السلام دی امت زیادہ عرصہ اتھے پریشان نہ رہے. چنانچہ جویں ہی حساب شروع ہونا ہے، صحیح بخاری شریف، صحیح مسلم شریف، جامع سب وچ حدیث صحیح ہیں کہ محبوب کریم علیہ السلام دا فرمان گرامی ہے سب تو پہلے اس امت دا جس لئے حساب دا حکم ہونا ہے اللہ پاک فرمیسی مدبرین امر ملائکہ کرام اور فرشتیاں نو کہ میرے محبوب علیہ السلام دی امت دی چو 70,000 میرے حبیب دے او امتین جڑے بلا حساب میں اللہ پاک جنتی داخل فرما رہے ہیں. ہاں جی 70,000. اور اس سے حدیث صحیح دے وچ ہے کہ 70,000 دے وچوں ہر ایک اللہ دا پیارا کامل بندہ اپنے نال 70,000 گناہگاراں دی سفارش کر کے اپنے نال جنت دے وچ گن کے ویسے سب تو پہلے 70,000 الگ کر لے ویسے جڑے جنتی ہیں بیمار ہوندے ہیں علاج نہ کرویندے مسبب الاسباب اللہ پاک دی ذات بابرکات دی بارگاہ انہاں دا مقام شہود اور مقام مشاہدہ قرب ربانی دے اس مقام تے فائزن اور مسبب الاسباب جلا شانہ دے نال ایسا انہاں دا ربط آئی کہ وہ تو اسباب والے پاسے توجہ نن فرمیندے اور توحید قالی دے نال عقائد اور کیلو کال علی توحید بھی برحق اور توحید حالی دے اس مقام دے فائزن کہ اللہ کریم جلا شانہ انہاں اہل حق دی بغیر حساب دے اللہ پاک جنت دا اعلی مقام اور فرمیسی انہاں دا مقام ہے کہ انہاں چو ہر ایک جنت بعد ہی داخل ہو سی پہلے میرے محبوب دی امت دے نظر پاوے جڑا خود اس دے سامنے آیا اس دی خدمت کی تھی اس نو پیارا لگا انہاں دا وصال ہو گیا بعد وچ آیا میرے حبیب دی امت وچ لیکن انہاں دے نام نال محبت کردا آئی انہاں دے طریقے نال محبت کردا آئی انہاں دا نا ادب اور احترام نال گھندا آئی اور ایمانی رب دی وجہ تو محبت کردا آئی یہ جس اپنے اہل محبت اور اہل تعلق نو پہچان دین ہکڑو نہیں 70,000 دی یہ گناہگاراں دی سفارش کرسن جنہاں دے اعمال دے باعث حق کے آئی کہ جہنم وچ ونجن پروانہ جہنم دا مل سی لیکن اے انہاں 70,000 گناہگاراں دی سفارش اور شفاعت کرسن میں اللہ پاک ایک دی شفاعت دتے 70,000 گناہگاراں نو بخش کے جنت چنا دے نال مقام عطا فرمائے. ہن ساڈے دور وچ تا آکھا جا رہے جی بابے کچھ نہیں کر سکتے بزرگان دین تو ہٹایا جا رہے شعوری سطح تے کوشش کیتی جا رہی ہے اور کئی سارے ادارے اللہ ہدایت عطا کرے سرپرستی کر رہے ہیں ایسے لوگوں دی. یہ 5ویں نویں نسل دی دوغلی ابلاغی جنگ دے چکے نتائج حاصل کرنے آنے عالم اسلام بالعموم اور ساڑا پیارا وطن پاکستان بالخصوص انہاں دا ٹارگٹ آئی اور انتشار ساڑے معاشرے بھی پیدا کرنا چاہتے ہیں لہذا ایسے لوگاں نو اگے کیتا گیا جان بوجھ کے اور معاشرے چنہاں نو ہر طرح دا تحفظ دیتا گیا جنہاں نے ساڑے عقائد ساڑے نظریات ساڑے معمولات نو نشانہ بنایا اور جناب ہر طرف ہوئے آوازاں کچھ لوگاں نے کھڑیاں شروع کر دیتیاں کہ جناب بابے کیا کر سکتے ہیں بابیاں نال کوئی تعلق نہیں ہونا چاہیے بزرگان دین نال کوئی تعلق نہیں ہونا چاہیے. قرآن مجید دی 20 آیات بینات جنہاں دی چو واضح ہوندا ہے کہ بالکل کتاباں پڑھسو کتاباں دے ذریعے علم معلومات دے پہاڑ تواڈے کول جمع ہوئے سن لیکن علم ضرور ہوئے علم دی سب تو زیادہ سرپرستی دین اسلام کردا ہے لیکن عقائد اور معمولات دے حوالے دے نال قرآن پاک سانو درس دیندا ہے کہ جنہیں میرے حبیب دے تیار کردہ پیارے اہل بیت اطہار پیارے صحابہ کرام اور امت دے وچ جویں کاملین چل رہے ہیں نا جی
تسا ہمیشہ پیروی کرنی ہے تا اللہ دے انعام یافتہ بندیاں دی پیروی ہو. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، فیضان ابو الفیض. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. قرآن فرماتا ہے سیدھا راستہ کیڑے لوگاں دا ہے؟ کیا صرف اپنی زبان ہی ترجمہ قرآن پڑھن والیاں دا سیدھا راستہ ہے؟ کیا صرف حدیث پاک دا ترجمہ پڑھ لمن والیاں دا سیدھا راستہ ہے؟ اللہ پاک فرمایا قرآن چوں ڈائریکٹ پڑھو سیدھے راستے تے چل سو، لیکن نہیں، قرآن نے فرمایا صراط اللہ زینا اس میں موصول جڑا ہے اس دا جڑا اتباع کے وہ کتاباں دتے ہوندا ہے یا شخصیات دتے ہوندا ہے؟ اللہ زینا انعمت علیہم. قرآن فرماندا ہے سیدھا راستہ انہاں شخصیات دا راستہ ہے جیڑی شخصیات دتے اللہ پاک دا انعام ہو چکا ہے. اللہ فرماندا ہے کتاب پڑھو، علم دے انبار من تواڈے کولوں، علم حقائق نو تواڈے تے واضح کرسی، لیکن میں اللہ دا قرب اڈان ملسی جڑن میرے انعام یافتہ بندیاں دے راستے دتے چل سو. قرآن پاک دے وچ ان آمنو بمثل ما آمنتم بہی فقد اہتدوا. اگر انہی ایمان گھننا میں جویں میرے محبوب دے پیارے صحابہ کرام تسا ایمان گھن کے آئے ہو. صحابہ کرام صرف ترجمے اور کتاباں دا نام ہے یا شخصیات دا مبارک نام ہے؟ شخصیات دی پیروی. ہاں جی، قرآن مجید فرقان حمید جگہ جگہ دتے سانو حکم 11ویں پارے سورہ التوبہ آیت نمبر 100 دے وچ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نعرہ تحقیق، نعرہ حیدری. علماء اہل سنت استاذ العلماء مفتی عارف الحسن صاحب. تشریف رکھو سارے آباب، تشریف رکھو. الحمدللہ تعالی حضور استاذ العلماء پیر طریقت راہبر شریعت حضرت علامہ قبلہ مولانا مفتی محمد عارف الحسن صاحب الحسنی نقشبندی غریب نواز دامت برکاتہ العالیہ، آپ نے قدم رنجا فرمایا. اللہ پاک صحت و سلامتی قوت و عافیت دے نال ایسی ساڈی مقتدا پیشوا اکابر ہستیاں دے سائے عالی دے وچ برکات دا سلسلہ جاری رکھے. آپ کریم ہستیاں دے فیوز و برکات اللہ پاک اسا سب دے شامل حال فرماوے. سورہ التوبہ دی آیت نمبر 100 دے وچ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اتنے واضح طور تے اللہ پاک فرما رہے کہ جتنے محبوب علیہ السلام دے سابقین اولین مہاجرین و انصار پیارے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، انہاں سب دے اللہ پاک راضی ہو چکا ہے، انہاں سب نو اپنی بارگاہ چ مقام رضا دے فائز فرما چکا ہے. والذین اتبعوہم باحسان، ایک معنی یہ ہے کہ ان قیامت تک آون والے جتنے لوگ انہاں سابقین اولین مہاجرین و انصار ہستیاں دی خلوص دل دے نال اتباع اور پیروی کرسن، انہاں سابقین اولین دے پیروکاراں تے بھی میں اللہ راضی ہووے سا، انہاں دے پیروکاراں نو بھی میں اللہ پاک اپنی بارگاہ چ مقام قرب اور رضا تے فائز فرما چھوڑ سا. یہ جڑے سابقین اولین مہاجرین و انصار ہیں جنہاں دی اتباع بالاحسان خلوص دل دے نال اتباع اور پیروی دا اللہ پاک حکم ارشاد فرما رہے ہیں، کیونکہ خبر بے معنی امر ہے تھے تو اے دساؤ یہ سابقین اولین مہاجرین و انصار یہ محض کتاباں اور ترجمیاں دا نام ہے یا شخصیات مقدسات دا نام ہے؟ پیا یہ مبارک شخصیات ہیں. اور قرآن مجید فرقان حمید وچ اللہ پاک دا واضح ارشاد گرامی وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. اللہ پاک ارشاد فرماتا ہے میرے پیارے بندے اگر تو میری بارگاہ چ منیب ہونا چاہنا ہے، ہاں جی مقام انابت تے آونا چاہنا ہے، میری بارگاہ دا مقبول اور پیارا ہونا چاہنا ہے کہ میں تینوں اپنی بارگاہ دا مقبول بارگاہ بنا چھوڑا،
وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ، جڑا پہلے میری بارگاہ چ درجہ قبولیت تے آ چکا ہے اس دے راستے دی اتباع کر. یہ من جڑا اس میں موصول ہے ذویل عقول واسطے عموماً ہے تو یہ شخصیت دا نام ہے جڑا پہلے منیب ہو چکا ہے یا محض ترجمے دا نام ہے؟ شخصیات دا نام ہے. شخصیات نے مبارک راستے دی. تو قرآن پاک ایک مقام نہیں، قرآن پاک دے 4 مقامات میں طالب علم نے اپنے اکابر ہستیاں دی موجودگی چ عرض کیتے ہیں. 20 مقامات تو قرآن پاک ایسے نظر آسن جس وچ درس ہے علم جیڑا ہے وہ کتاب دے ذریعے، جویں کہ مولائے روم علیہ رحمت ارشاد فرما رہے ہیں علم و حکمت از کتب دین از نظر. کتاباں جتنیاں تساں پڑھ سو علم، دانائی، تدبر، حکمت، یہ سارے خزانے تانوں کتاباں دے وچ مل سن. علم تواڈے کولوں بے بہا ہوے سی لیکن قرب ربانی تانوں جڑن بھی مل سی نا، دین دی حقیقت جڑن ہی مل سی از نظر. وہ کاملین دی صحبت اور کاملین دی خدمت اور کاملین دے راستے دی پیروی دے ذریعے مل سی. ہاں جی، علم جڑا ہے وہ کتاباں دے وچ ہے، اور جڑا قرب ربانی اور دین ہے نا جی وہ انہاں کریم جڑے سجے کھبے ہستیاں آل مصطفیٰ کریم علیہ السلام، حضور شیخ القرآن، حضور استاذ العلماء، ایسی کریم ہستیاں دی جس وقت نگاہ عنایت انہاں دے راستے دی پیروی، انہاں دے دامن کرم نال وابستگی وت انشاءاللہ تعالی و دین بھی آوے سی، دین دا نور بھی آوے سی، اور زندگی دا مقصد قرب الہی دا اصول ہے او بھی نعمت عطا ہو سی. اج ایسے ہی ساڈے بچیاں نو درس پڑھایا جا رہے کہ نہیں جی بابے تکاری کچھ نہیں سکتے اور بابیاں دے تے نزدیک وڑنا ہی نہیں. کدے حضور سیدنا داتا گنج بخش ابو الحسن علی بن عثمان حجویری غریب نواز آل رسول علیہ السلام دی کریم ہستی، ہاں جی، کدے حضور سیدنا خواجہ بزرگ، خواجہ خواجگان، عطاؤں نبی علیہ السلام فی دیار ہند، حضور خواجہ اجمیر سیدنا السید حسن معین الدین چشتی اجمیری غریب نواز رضی اللہ عنہ، ایسی ہستیاں نو نشانہ جان بوجھ کے سارے معاشرے بنایا جا رہے اور کوئی نوٹس نہیں لیا جا رہا. انتشار پیدا کرنا چاہتے ہیں، معاشرے نو فکری نظری طور تے کمزور کرنا چاہتے ہیں، لیکن قرآن اور سنت دا درس ہی ہے. حضرت سیدنا حذیفہ بن یمان رضی اللہ عنہ دی حدیث صحیح امام ابو عبداللہ حاکم نیشا پوری 403 ہجری چاپ دا وصال امام بہقی جیسے محدثین دے استاد ہیں. آپ فرمائندے نے امام بخاری اور مسلم دی شرط تے حدیث صحیح ہے اور وافقہ الذہبی، امام شمس الدین ذہبی علیہ رحمت 748 ہجری وصال او فرمائندے کہ بالکل امام حاکم ٹھیک فرما رہے ہیں. اس حدیث دا متن بھی صحیح ہے، سند بھی صحیح ہے کہ حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ دی کریم ہستی جو سن 32 ہجری امیر المومنین عثمان ذوالنورین رضی اللہ عنہ دے دور وچ وصال اقدس فرما رہے ہیں. سیدنا حذیفہ رضی اللہ عنہ پیارے صحابی رضی اللہ عنہ فرماتے ہیں لقد علم المحفوظون من اصحاب محمد علیہ الصلوۃ والسلام ان اقربهم وسیلۃ عند اللہ یوم القیامت لابن ام عبد. حضرت حذیفہ فرماتے ہیں ہن کچھ معاملات دے وچ رائے دا اجتہاد دا اختلاف آ گیا تو فرمایا میں حذیفہ بن یمان آمن والے بعد والے سارے لوگوں دس چھوڑا کہ اس وقت میرے دور وچ عالم المحفوظون من اصحاب محمد علیہ الصلوۃ والسلام محبوب کریم علیہ السلام دے پیارے صحابہ کرام وچوں جڑیاں محفوظ ہستیاں. ہن ساڈے کچھ پیارے بچے آدن استاد جی یہ جڑا تسا فلانی ہستی نو آکھا ہے کہ محفوظ عن الخطا ہے تے اے محفوظ تو تسا ہوا معصوم والا ہی اصل معاملہ تے تسا تا محفوظ والی ایک ٹرمنولوجی اصطلاح اور لفظ استعمال کر چھوڑے. یہ محفوظ والا لفظ کو نہیں ہوندا، تسا تا نیم رافضی بنن لگ گئے ہو. یہ محفوظ عن الخطا ہے تسا نہیں بھائی یہ ساڑی پیدا کردہ اصطلاح نہیں، ساڑے بزرگاں دی بڑائی ہوئی اصطلاح نہیں. یہ دور صحابہ کرام وچ جڑی صاحب و سر نبی علیہ السلام محبوب دے محرم راز ہستیاں وچوں کچھ منافقین وغیرہ اور
علامات قیامت اور آمن والے فتنیاں دے حوالے نال محبوب دی جڑی سب تو بڑی محرم راز ہستی ہے نا صحابہ کرام وچوں سیدنا حذیفہ رضی اللہ عنہ، وہ فرماتے ہیں اس وقت محبوب علیہ السلام دے صحابہ کرام دی بہت بڑی تعداد میرے دور وچ ہے، اور انہاں دے چوں جڑے محفوظ ہیں کہ انہاں دا علم اتنا راسخ ہے، وہ اللہ تعالی دی بارگاہ چ اس مقام تے ہیں کہ جنہاں دے کولوں علمی خطا سرزد نہیں ہوندی، انہاں محفوظ صحابہ کرام دے علم دے وچ کہ اقربہم وسیلۃ عند اللہ یوم القیامہ، کہ اج اگر اس ہستی نو اللہ دے درمیان اور اپنے درمیان ہر عقیدے اور عمل دے وچ اگر اس ہستی نو وسیلہ بڑے سوچا، اللہ تعالی دی بارگاہ سب تو زیادہ مقبول وسیلہ ہو سی تو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہو سی۔ میرے دوستو، کیا حضرت حذیفہ دے دور وچ قرآن نہیں ہوتا؟ صحابی رضی اللہ عنہ براہ راست وہ بھائی قرآن دی طرف بلاون والے تو سب تو بڑے اساں لوگ ہیں، حدیث پاک دی طرف بلاون والے تو اساں جمہور ہیں، لیکن نال نال اساں دے کہ منہج او اختیار کرو جڑا کتاب و سنت اور محبوب علیہ السلام دی آل طیب اور صحابہ کرام نے، کہ ساڈے کول قرآن دا راسخ علم ہوئے، حدیث پاک دا راسخ علم ہوئے، اپنے دور دے معاملات اعتقادی، نظری، فکری، عملی، معاشی، سیاسی، انتظامی، سماجی، معاشرتی، اخلاقی، تہذیبی ہر پہلو دے ساڈے کول کتاب و سنت دے انوار، لیکن اسا منہج او اختیار کروں جو محبوب دے اہل بیت اطہار صحابہ کرام اور کامل تابعین، تبع تابعین، اتباع تابعین، اولیاء اللہ الکاملین، اور انہاں کریم ساڈے اساس اور شخصیات دا دتو یا مبارک اسلوب جڑا ہے، مبارک منہج جڑا ہے، طریقہ کار جڑا ہے، شخصیات اتھے بھی فرمایا ہن چکے اسلام جزیرہ نمائے عرب تو اگے حضرت عمر پاک دے دور تو نکلن لگ گئے، ہن تانوں مختلف تہذیباں، مختلف ذہن دے لوگاں نال واسطہ پوسی، تساں ان کرائے اس دور دے وچ جیڑی اللہ دی بارگاہ سب تو زیادہ قبولیت والی ہستی دے طریقے تے چلنا ہے نا، او فرمایا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی بارگاہ ہے۔ الغرض اس طرح دے ارشادات تانوں اہل بیت اطہار دی مبارک ہستیاں، صحابہ کرام دی پاکیزہ ہستیاں کثرت دے نال مل سن۔ تو میرے دوستو آئی تاد نا جی بابے کیا کر سکتے ہیں؟ قیامت والے دن ایک ایک اللہ دا کامل بندہ جنہاں تساں بابے آ کے اج امت دے جوان اور نوی نسل نو ہٹا رہے ہو نا، ایک ایک بابا جی دا مقام اتنا نے، وہ خود تا بلا حساب جنتی ہے، لیکن اللہ پاک اس وقت تک اس کریم ہستی نو میزان تو نہ ہٹے سن جب تک او 70,000 گناہگاراں دی بخشش کروا کے اپنے نال جنت ہی نہ گن کے ویسے، اور جس لئے اے مرحلہ ہو ویسی نہیں تو آغاز قیامت چی اللہ پاک فرمائے سی جتنے میرے محبوب دی امت دے اہل حق حفاظ قرآن پہ، یہ فرق بھی پہچان بھی ضروری نہیں، ورنہ خوارج اناندہ تا اصطلاحی نائی القرائی۔ آپ بار بار احادیث صحیحہ دیکھ سو، حضرت حبیب ابن مسلمہ، حضرت حبیب بن ابی ثابت، بڑے بڑے تابعین تو نظر آسن، اور کئی صحابہ کرام دی ہستیاں جڑے آکسن کہ یقالو لہم، ہاں جی اندانا فینا، کہ جڑے حضور مولا مرتضیٰ دے دور مبارک نکلے ان جی صفین دے موقع دوتے، تو انہاں نو ساڈے وچ قرا آکھا ویندا ہے، وہ بڑے بڑے حافظ قرآن پوری رات نفلاں وچ قرآن دی تلاوت اور قراءت کردے ہیں، لیکن رد کر دیتے گئے۔ محبوب کریم علیہ السلام نے فرمایا یقرؤون القرآن، انہاں دی سب تو بڑی نشانی سی گل گل تے قرآن پڑھسن، لیکن یمرکون من الدین کما یمرک السہم عن الرمیۃ، دین چو انج نکل ویسن جویں تیر شکار چو نکل ویندا ہے۔ دین ایمان انہاں نو خوارج آکھا گیا، خارجی، انہاں نو ملت چو خارج قرار دیتا گیا، کیونکہ مصطفیٰ کریم علیہ السلام نے انہاں دے متعلق فرمایا ہے نمازاں اتنی اعلیٰ کہ تحقرون صلاتکم بصلاتہم، روزے اتنی پابندی نال اور خشوع نال کہ سیامکم بسیام، انہاں دے روزیاں دے مقابلے چ اپنے روزے حقیر سمجھو۔ یقرؤون القرآن، گل گل تے قرآن پڑھسن، لیکن لا ینزل تحت حناجرہم، اس حنجر اور حلق تو تلے دل والے پاسے قرآن دا کوئی اثر نہ ہو سی، زبان تے قرآن ہو سی۔ اس وقت یہ بھی فرق کرنا چاہیے کہ اساں بچہ اپنا حفظ قرآن واسطے
کیڑے مدرسے دے وچ داخل کروا رہے بچہ اتھے داخل کرواؤ جتھے ادب ہی ادب اور محبت ہی محبت دا درس دیتا وردا ہے. تو جڑے ایسے با ادب خوش عقیدہ حفاظ قرآن اللہ پاک فرمائے سی انہاں دے والدین نو ہک پاسے کرو. اور اے میرے مدبرین امر فرشتیو جنت دے وچ اے والدین اے میاں بیوی جنہ اپنے بچے نو حافظ قرآن بننے وچ مدد کی تھی حالانکہ وہ اپنے بچے دے وہ خود استاد نہیں استاداں کو بھیجا نے نہ وہ خاتون حافظ قرآن ہے نہ والد حافظ قرآن ہے لیکن فرمایا یتوج ابواہ اللہ پاک فرمایا سی جنت دے فلاں مقام تے جڑا حافظ قرآن دے والدین واسطے میں تاج پیدا فرمایا ہویا اپنی رحمت دے نال وہ تاج گھناؤ. اور جتنے میرے محبوب دے امتی حفاظ قرآن انہاں دے والدین دے سراں دے او نورانی تاج رکھوا چکو. محبوب علیہ السلام فرماتے ہیں اس نورانی تاج دی عرصہ معاشر روشنی اتنی ہو سی جویں کہ اج تواڈے وچوں کسے دے گھر دے وچ اے سورج آونے اے جس کہکشاں دے وچ جس گلیکسی ملکی وے دے وچ اساں ہیں ساڈی زمین ساڈا سورج یہ کتنے نوری سالاں دے فاصلے دتے اور او دے نور اور روشنی دا عالم کیا ہے. وہ تاج ایسا ہے جویں اج ساڈے گھر وچ اے سورج اتر آوے ہر ہک دتے واضح ہوے سی کہ جنہاں نو نورانی تاج جنت دا پہنایا گیا ہے نا یہ خود حافظ نہیں اے حافظ قرآن دے والدین ہیں. والدین دے سیراں دتے کیوں اللہ نے نورانی تاج سجوایا گیا. یہ آئی ساڈے جتنے حفاظ قرآن عزیزاں دی دستار بندی ہوئی ہے بطور حافظ قرآن انہاں دے والدین مبارکباد دے مستحق ہیں. ہاں جی تساں بڑے مبارکباد دے مستحق ہو جنہاں دے بچے حفظ قرآن دی نعمت دے نال مالا مال ہوئے اتنی بڑی عظیم سعادت پائی نے. محبوب علیہ السلام فرماتے ہیں انہاں والدین دے سراں تے او نورانی تاج رکھا ہوئے سی. تاج کیوں رکھا گیا ہے کیوں پہنایا گیا ہے انہاں والدین دا اعزاز ظاہر کرنے واسطے تے جنہاں نو اللہ تعالی ایک باری اعزاز عطا کر دے سی کیا وقت انہاں والدین دا حساب گن کے اللہ پاک میزان تے سارے دے سامنے حساب گن کے کیا انہاں نو پریشان یا انہاں نو شرمندہ اپنے بندیاں دے سامنے ہومن دے سی. لہذا تقاضا حدیث پاک یہ ہے اقتداء بھی احکام اور مسائل ثابت ہوندے تقاضا یہ ہے جنہاں نو اللہ پاک ایک واری والدین انہاں دے سراں تے نورانی تاج رکھ کے عرصہ معاشر وچ انہاں دا اعزاز اللہ پاک نمایاں اور ظاہر فرما چھوڑ سی او دی رحمت دا تقاضا ہے کہ وقت انہاں دا حساب نہ گنسی. اج جنہاں دے بچے اخلاص نال حافظ قرآن آئندہ سستی نہ دکھاویں قرآن پاک نو یاد رکھیں بھولن نہ دیویں اور قرآن دا حق ادا کرنے دی کوشش کریں تو یاد رکھو انہاں دے والدین دا مقام یہ ہے کہ انشاءاللہ وتعالی انہاں دے والدین دے کولو حساب گن کے انہاں پریشان نہ ہون دے سی. بلا حساب حافظ قرآن دے والدین انشاءاللہ جنت بھی داخلوں سے ایمان بچا کے ونجن. اگر والدین دتے اتنا کرم ہے تو جیڑا محنت کر کے خود حافظ بنے اللہ دی رحمت نال اس دا مقام کتنا قیامت والے دن ظاہر اور واضح سی. دنیا دے وچ او دا سینہ حفاظت قرآن دا ذریعہ بنے. اس واسطے احادیث کریمہ ساریاں اس مضمون دے متعلق اکٹھیاں کرو تو حافظ قرآن میزان تے آسی. اللہ پاک فرمائے سی اس میرے بندے نو اتھائی روک گنو اور 10 بندیاں تو لے کے 100 بندے جنہاں نو اج میرا حافظ قرآن جان دے پہچان دے اور انہاں دے متعلق حکم ہوئے کہ جہنم وچ ویسن لیکن ہن مومن مسلمان پر ایسی کوئی انہاں وچ عملی کمزوری آ گئی کہ اے پہلے مرحلے وچ نہیں بخشے گئے بلکہ کچھ عرصہ جہنم میں سزا بھگت سن اس تو بعد میری رحمت دے نال اے جنت وچ ویسن. تو فرمایا نہیں حافظ صاحب ایتھے کھڑے ہو ونجن 10 بندیاں تو لے کے 100 بندیاں تک جنہاں دے بارے اعلان ہوئے کہ جہنم وچ پائے ویسن لیکن حافظ قرآن انہاں دی سفارش چ کرے میں اللہ پاک اس حافظ قرآن دی سفارش دتے 10 تو لے کے 100 مسلماناں دی بخشش فرما کے جنت دی داخلہ عطا فرمائے. اور دنیا وچ ہر علم دی بنیاد ہر فن دی بنیاد اللہ دا کلام قرآن پاک ہے. لہذا یہ عظیم سعادت ہے اسا مسلماناں دے فرائض وچ شامل ہے. حفظ قرآن کروں بھی صحیح اور اپنے اپنے علاقے چ ایسا ماحول بناؤں کہ حفظ قرآن ہوئے تاکہ قرآن پاک پورے تواتر دے نال جویں ساڈے تک پہنچے انہیں اگاں پہنچے. اللہ تعالیٰ دے قرب دے عظیم ذرائع ایک ذریعہ حضور مولا مرتضیٰ فرمائندے جتھے مسواک جتھے قبلہ روح ہو کے بمنا اتھے تلاوت قرآن جڑی ہے تو او عظیم
الغرض یہ اسا مسلمانہ دی ذمہ داری ہے مطلب وہ مبارکباد دے مستحق ہیں جس طریقے والدین مبارکباد دے مستحق ہیں حفظ کرن والے عظیم ان پہ انہیں جڑے لوگ انہاں اداریاں دے نال تعاون کردے. میں آخری گل عرض کراں کچھ ساڈے عزیزاں دے ذہن دے وچ یہ گل آندی ہے کہ حافظ قرآن جڑے بچے نو بچے بڑے سی وہ تو معاشرے دے پیچھے رہ وے سی, ہاں جی وہ ترقی نہ کر پا سی, اس دے رزق دے اسباب کتھوں آسن. میرے دوستو رزق جڑا ہے نا جس لئے کوئی بھی بندہ اللہ پاک نال تعلق محبوب نال سچا تعلق اور تقوی اور طہارت نو اختیار کرتا ہے نا تو قرآن پاک دے اللہ پاک دا اعلان ہے اور رزاق ذات ببرکات دا اعلان ہے من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. اللہ پاک فرماتا ہے جڑا اللہ دا تقوی اختیار کر سی جس مصیبت وچ مبتلا ہو سی جس مشکل وچ مبتلا ہو سی من یتق اللہ جڑا اللہ کول ڈر سی اللہ دا تقوی اختیار کر سی اللہ ہر مشکل دے وچوں نکلن دا راستہ بھی اس واسطے پیدا فرمائے سی وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اور ایسی جگہ تو اس کو رزق عطا فرمایا کر سی جتھے کدے اس دا وہم و گمان بھی نہیں پہنچا. اور علماء اور حفاظ دے نال رب کریم دا ایا مبارک طریقہ ہے. حضرت حارث ابن جز الزبیدی رضی اللہ عنہ دی حدیث صحیح ہے کہ سارے پیارے آقا کریم علیہ السلام نے فرمایا من طلب علما جیڑا میرا امتی او علم حاصل کرسی او علم طلب کرسی جس علم دے ذریعے اللہ دا قرب اور اللہ دی رضا ملتی ہے فرمایا کف اللہ ہمہ و غمہ وہ فکر ہی نہ کرے وہ خلوص دل نال قرآن پڑھے قرآن دا حفظ کرے تجوید اور قرات دے نال دے کول موقع موجود ہے قرآن نو پڑھن دی یہ نعمت حاصل کرے عالم بڑے قرآن دا مبلغ بڑے قرآن اور دین دا کف اللہ ہمہ و غمہ دنیا اور آخرت دی جتنیاں پریشانیاں جتنے غم اور مصائب آسن اللہ پاک خود اس واسطے کافی ہو گیا کرسی. حفاظ اور علماء واسطے او ذات کافی ہو برگاہ. اور اگے ارشاد فرمایا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ پاک حفاظ قرآن علماء دین نو ایسی ایسی جگہ تو رزق عطا فرمایا کرسی جتھے کدے اس دا وہم و گمان بھی نہیں گیا. آج دے دیو عزت سب تو زیادہ معاشرے وچ کہندی ہے حفاظ علماء دی ہے. کسے بڑے تو بڑے دنیاوی عہدہ رکھن والے دی او عزت دلاں دے نال نہیں کیتی ویندی جڑی عالم ربانی دی عزت کیتی ویندی ہے. جڑی حافظ قرآن اور استاذ جڑا قرآن پڑھاون والا ہے او دی عزت جو اللہ پاک نے اپنے اہل ایمان بندیاں دے دلاں وچ اللہ پاک وسائل نہ عزت دی کمی نہ شہرت دی کمی نہ مال و دولت دی کمی. اور وقت میں عرض کر رہے ہیں کہ مبارکباد دے مستحقن وہ حضرات جڑے اللہ تعالیٰ دے دتے رزق دے وچوں مال و دولت انہاں دینی اداریاں دی خدمت اور سرپرستی واسطے خرچ کر دین وقت کٹ دین اور وقت دے وچوں زکات لین دین انہاں اداریاں دی تعمیر ترقی واسطے اخلاقی تعاون کر دین اپنے الفاظ دے ذریعے فکر و نظر دے ذریعے لوگاں دا ذہن بنا دین وت اپنے بچے افرادی مدد کر دین چاہے مالی مدد کرنے والے ہو افرادی مدد کرنے والے ہو اخلاقی جس طرح بھی مدد کرنے والے ہو اللہ پاک نے تانوں منتخب فرمایا ہے. یہ مت کدے کسی مسلمان دے ذہن چاہے کہ استاد جی 100 روپیہ ساڈے کول موجود ہے تے 20 روپے تا ساڈے چھوڑے دینی مدرسے واسطے ہن تا ساڈے کول 80 روپے بچ گئے 20 روپے تو ساڈے کم ہو گئے. نہیں کم نہیں ہوئے. بس آخری گل آپ اٹھائے سو ذرا قرآن پاک دا 22واں پارہ سورہ سبا آیت نمبر 39 جڑی کہ لفظ کل تو شروع ہو رہی ہے قرآن پاک دے وچ 22واں پارہ سورہ سبا آیت نمبر 39 اللہ پاک ارشاد فرماتا ہے کل ان ربی یبسط الرزق لمن یشاء من عبادہ. محبوب علیہ السلام دی ذات بابرکات نو اللہ پاک حکم ارشاد فرما رہے ہیں. کل میرے پیارے محبوب علیہ السلام آپ ارشاد فرما رہے ہو آپ ارشاد فرما چھوڑو میرے بندیاں تک قیامت تک میرا یہ حکم میرا فرمان پہنچا چھوڑو. ان ربی بے شک کدے بھی شک نہ کرائے میرے بندے ہو اللہ پاک فرما رہے ان ربی بے شک میرا رب تعالی. رب دا لفظی معنی تو ہے تربیت کرنے والا. اصطلاحی شرعی معنی یہ ہے کہ او ذات بابرکات جڑے اپنے مربوب نو زیر تربیت نو
نقطہ آغاز تو لے کے اس دی ہر ضرورت بھی پوری کردا چلا بنیے، اس دی کامل تربیت بھی کردا چلا بنیے، نقطہ آغاز تو لے کے ہر ضرورت پوری کردے کامل تربیت کردے اس نو نقطہ کمال تک پہنچا چھوڑے، اس ذات نو رب آکھا ویندا ہے۔ ایتھے ربی دا کلمہ موجود ہے پیا، کل ان ربی، محبوب فرما دو بے شک وہ ذات بابرکات جائیں اسا سارے انسانوں نو پیدا کیتا ہے اور ساری پیدائش تو لے کے ساری ہر ضرورت بھی جڑی ذات پوری کر رہی ہے، ساری تربیت دے اسباب بھی جڑی ذات عطا کر رہی ہے، سانو نقطہ کمال تک پہنچاون والی جڑی ذات ہے، کل ان ربی، او میرا رب تعالی بے شک یبسط الرزق لمن یشاء، اپنے بندیاں دے وچوں جڑے بندے دے متعلق چاہندا ہے او دا رزق اللہ پاک وسیع فرما چھوڑدا ہے، او دا رزق اللہ کھول چھوڑدا ہے۔ اس وقت فرمایا رب تعالی نال تعلق رکھا ہے، رب تعالی دی بارگاہ نال تہاڈا رشتہ اور تعلق اہل ایمان دا کمزور نہیں ہونا چاہیے۔ رزق دے سارے دروازے کھل سن، میرے رب تعالی جس سانو نقطہ آغاز عطا فرمایا، نیست تو ہست جو ذات گن کے آئی، عدم تو وجود جو ذات لے کے آئی، نہ ہون تو ہومن جس نے پیدا فرمایا اور ساری ہر ضرورت بھی پوری فرما رہے، ساری تربیت بھی فرما رہے، سانو نقطہ کمال تک بھی پہنچاؤن والا ہے۔ کل ان ربی یبسط الرزق لمن یشاء من عبادہ، اپنے بندیاں دے چوں میرا رب تعالی جیں دے بارے چاہندا ہے او دا رزق وسیع۔ اگو کیا فرمایا سورہ سبا دی آیت 39 اگلے الفاظ وما، اور ایتھے دیکھو قرآن ماد اتے مد موجود ہے، ہاں جی صرف زبر نہیں، وما انفقتم من شیء فہو یخلفہ، میرے محبوب اے بھی فرماؤ رزق دا دروازہ کھلسی اس کریم دے تعلق دے نال، اور وما انفقتم من شیء، جو کچھ بھی تساں جیڑی شے بھی تساں رب تعالیٰ دے راستے وچ خرچ کرسو، فہو یخلفہ، او اللہ پاک اس خرچ کیتی ہوئی چیز دا خلیفہ اور بدل توانو مسلسل عطا فرمائندا راضی ہے۔ یہ نہیں ہو سکتا کہ اساں روپیہ اللہ دے راستے وچ دیوں، اساں وسائل اللہ دے راستے خرچ کروں، قرآن دی خدمت واسطے، حدیث پاک، فقہ، علوم، فنون دی خدمت واسطے افراد تیار کروں، اور ساڈا سرمایہ، ساڈا وقت، میرے دوستو وما انفقتم من شیء، جو کچھ بھی خرچ کرسو فہو یخلفہ، اخلاف یخلف، اخلاف باب افعال دی چو فعل مضارع واحد مذکر غائب کا صیغہ ہے۔ مضارع دی ودا عربی زبان دے تجدد استمراری تے دلالت واسطے الا کہ کوئی کرینہ آونیے، تو جس نے فہو یخلف مضارع، اللہ تعالیٰ مسلسل بار بار، ایک باری نہیں، بار بار اللہ دے راستے خرچ کیتی ہوئی چیز دا خلیفہ اور اس چیز دا بدل اللہ پاک ضرور عطا بھی فرمائسی، یخلفو، اور بار بار عطا فرمائسی۔ ان القرآن یفسر بعضہ بعضا، بے شک اکثر ایسا ہوتا ہے کہ قرآن دا ایک مبارک حصہ دوجے حصے دی خود دی تفسیر بیان کر چھوڑ دے۔ کتنا بار اللہ اس چیز دا خلیفہ عطا فرمائسی جیڑی چیز اللہ دے راستے قرآن پاک دے وچ موجود ہے۔ مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، مثال انہاں لوگاں دی جڑی اللہ دے راستے چ اپنا مال خرچ کر دین، کا مثل حبۃ، فرمایا انہاں دی مثال اس دانے والی مثال دی طرح، انبتت سبع سنابل، باقی دانا کاشتکار زمیندار کسان کنک دا ایک دانا اس کاشت کیتا زمین دے وچ، اودے اوتے ایک پودا کنک دا ایک جڑا ہائی تنا پیدا ہو گیا، ادو تے فرمایا ایک سٹی لگ دیئے، ایک خوشہ ایک بالی، لیکن جیڑا راستہ جیڑا دانا اللہ دے راستے چ ویسی، انبتت سبع سنابلا، یہ ایسا دانا آئی جس دے وچوں میں اللہ پاک ایک نہیں 7 سٹیاں پیدا فرمائے سا، اور اگو فرمایا فی کل سنبلۃ مئۃ حبہ، ہر سٹی دے وچ میں اللہ پاک 100 دانا پیدا فرمائے سا۔ ایک دانا اساں اللہ دے راستے چلایا، تنا کنک دا اس دانے تے پیدا ہو گیا، ادو تے اللہ نے 7 سنابلا 7 سٹیاں پیدا فرمائیاں، ہر سٹی دے 100 دانے، 7 سٹیاں دے کتنے دانے آوے سن؟ 700 دانے آوے سن۔ فرمایا تسا ایک دانا دیتا ہے، 700 دانے میں عطا کرساں۔
5000 روپیہ اگر اساں اس مرکز واسطے وقف چا کر دیں فہو یخلفہ، اللہ نے بار بار اس 5000 دا خلیفہ عطا کرنا ہے. کتنے تک؟ فرمایا میرا ہی نے قانون اور مثال میں اللہ نے تو سب بندیاں دے سامنے قرآن اپنے کلام بیان فرمائیے. یہ 5000 دتا ہے اساں تے 700 5000 ملنا ہے. تے ذرا 5000 والیاں ترائے ہوندیاں صفراں 5 دے نال پچھو ترائے صفراں لے سو 5000 بنوے سی. 700 دے نال 7 لکھ کے 2 صفراں لے سو 700 بنوے سی. ترائے صفراں 5000 والیاں 2 صفراں 700 والیاں. یہ 5 صفراں تے 7 نو 5 نال ضرب دیو تو 5 7 35 لکھ کے اودے پچھو لاؤ 5 صفراں. یہ 5 صفراں ہو گئیاں تے 2 عدد ہو گئے 35 والے. یہ کل 7 عدد بن گئے. پہلی صفر اکائی دی صفر، دوجی دہائی دی صفر، تریجی سینکڑے دی صفر، چوتھی 1000 دی صفر، پنجویں 5000 دی، چھویں لکھ دی، 10,000 دی اور لکھ دی، اور اگلی جڑی ترائے 10 لکھ دی. یہ بن گیا 35 لکھ. یہ قرآن وچ مثال اللہ نے بنائی نے. 5000 اگر اسا حفظ مدرسے واسطے وقف چا کروں، اللہ 5000 سانو ساری زندگی ساڈے مرن تو پہلے پہلے دیندا راسی، خلیفہ دیندا راسی. اس وقت تک یہ سلسلہ نہ رکسی جب تک 35 لکھ روپیہ اللہ دی طرفوں نہ آوے. 5000 دے کے تے جیندے جیندے 35 لکھ دی بارگاہ چوں گنوں. یہ سودا کتنا نفع والا ہے پیا. فہو یخلفہ ما انفقتم من شیء فہو یخلفہ. جو بھی اللہ دے راستے خرچ کرسو وہ مسلسل اتا خلیفہ عطا فرمیسی، نائب عطا فرمیسی. یا اللہ کتنا خلیفہ عطا فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ. یہ 5 دے کے 5000 دے کے یہ 35 لکھ لمنا. یہ تہینے میرا قانون اگو اس سے آیت دے وچ واللہ یضاعف. فرمایا وہ جتنا زیادہ خوشی نال 5000 دے سو میں وت 700 والی قید نہیں رکھنی، حد نہیں رکھنی. وت میں بھی جتنا چاہنا اتنا اضافہ فرما چھوڑتا. کئی لوگ آدن یار استاد صاحب ٹر کے آئن تے طالب علماں واسطے تے بجلی دے بل واسطے تے استاداں دی تنخواہ واسطے ٹر کے آئن. ویسے تو ساری ضروریات ہی بہن پر ان استاد جی اور آ گئے خالی اس وقت بھائی 5000 دے اونچا وچ فنڈ شامل. وہ تو استاداں دے ٹورا منڈے دن تے کئی آدن یار ان کرو جلدی کرو اپنے بالا واسطے اتنا کچھ کر چھوڑانے، والدین واسطے کر چھوڑانے، کاروبار گھر دے معاملات. ایسا نہ ہوئے دینی مدرسہ اپنا چلدا پیا استاداں نو ٹر کے نہ آونا پوے. اساں استاداں دی وجہ تو نہیں دیندے، اساں قرآن دی تعلیم دے عام ہون واسطے، دین دی حفاظت واسطے، اللہ دی رضا واسطے. ایسا نہ ہوئے کہ ایسا پہنچاون ہی دیر کرو تو استاداں خود فون کرنا پوے، استاداں بندہ بھیجنا پوے، کوئی مدرسے دا سفیر ٹر کے آوے، استاد صاحب ٹر کے آوے. نہیں نہیں نہیں، اسا اللہ دی رضا واسطے جلدی کرو. خوشی خوشی خود بن کے جمع کروین دے، نہ استاداں آمنا ہی نہیں پاؤندا رابطہ. اللہ فرماتا ہے میرے بندے میں ڈے دا پیام وہ 700 گنا والا تا ہائی نا میرا قانون. تے واللہ یضاعف لمن یشاء. جتنی خوشی نال تسا کے دیتا ہے وقت میری رحمت بھی حساب نہ کرسی تو اڈے نال وقت 5 دے مقابلے 35 لکھ تو زیادہ جتنا چاہسا عطا فرما دے سارا جی. واللہ واسع علیم. قرآن نے ارشاد فرمایا میں اللہ واسع ہاں اور علم والا. میرے علم وچ کیڑا کتنی خوشی نال پہ دیندا ہے کتنا، اور وقت میں واسع ہاں واسع علیم. میری وسعت میری بارگاہ اقدس دے لا محدود شان وسعت ہے. میرے خزانے وچ کوئی کمی نہیں ہے بھائی. یا روحانی پہلو ہے جڑا آئی تساں خاموشی دے نال غیر مسلماں دے جڑے بڑے میٹیریلسٹ پہ میٹیریل ازم دے وچ مبتلا ہیں اور ہمیشہ 1 2 3 4 دیاں ضرباں لیندن. تے جس لے تساں محبوب دے سونے امتی روشن چہرے والے میرے بزرگ جنہاں نو اللہ نے کئیاں نو کاروبار نال، کئیاں نو فیکٹریاں نال، کئیاں نو زمینداری نال، کئیاں نو تجارت نال، کئیاں نو کسے شعبے نال وابستہ کیتا ہے. یہ تساں جتنا خوشی نال دین دی تو اللہ تہاڈا رزق اتنا ودھیندا ہے. یہ تساں دعوت و عملی طور تے خاموش تبلیغ ہو، تہاڈا سراپا سراپا تبلیغ ہے. غیر مسلمانوں اور مادہ پرستاں نو نظر آندا ہے کہ یار یہ اتنا کچھ وقف کر کے بھی انہاں دا رزق گھٹدا نہیں، انہاں دا رزق مسلسل وددا ہی وددا چلا ویندا ہے.
اج اگر اسلام دے روحانی پہلو نو زندہ کیتا ہویا نا تو تسا ساڈے اکابر اساتذہ علماء دے دامن رحمت نال وابستہ جڑی عوام اہل سنت ہو اللہ دے دین واسطے وقف کر دیو، اپنے بچے بھی دین دیو، پیسہ بھی دین دیو، بقول علامہ شاہ احمد نورانی صدیقی کہ بھائی ہمیں تو چندہ بھی چاہیے بندہ بھی چاہیے، ہم صرف چندہ لینے نہیں آئے بندہ بھی لینے آئے ہیں. ہاں جی تو تسا ان ساری چیزاں نو اور تسا اسلام دا عظیم روحانی پہلو ہے جڑا تواڈے ذریعے دے نال آندا ہے، اس دا الگ تواڈے واسطے اجر و ثواب ہے چونکہ بقائے روحانیت دین دا تسا عملی طور تے مظاہرہ بھی کر دیو، سبب بھی بن دیو. اللہ پاک میں فقیر حقیر طالب علم دی حاضری قبول فرماوے. میرے واسطے بڑی سعادت ہے کہ الحمدللہ تعالی آل مصطفیٰ کریم علیہ السلام اج جڑی ہستیاں ادارہ چلا رہے ہیں انہاں دے ڈاڈا جان دے پیرو مرشد. ہاں جی اور اصل یہ چیز آئی ہن تک کئی جاہل لوگاں کول ونجو آدن جی علماء کول دور ہو ونجو، مولویاں نو کیڑا پتہ ہے، لیکن اے آل مصطفیٰ کریم علیہ السلام جنہاں دے نور نظر اج بھی الحمدللہ تعالی سانو فیض یاب اپنے قدماں دی برکت نال حضور پیر سید جواد الحسن شاہ صاحب گیلانی غریب نواز اللہ پاک آپ دے سائے وچ برکات عطا فرماوے. آل مصطفیٰ کریم علیہ السلام دے قدماں دے تلویاں دی برکات اللہ اس جہان وچ اگلے جہان وچ اسا سب دے شامل حال رکھے، آمین یا رب العالمین. انہاں دے ڈاڈا جی حضور رحمت اللہ تعالی علیہ انہاں اپنے اس مرید نو فرمایا حضرت حافظ صاحب تسا آدھو میں اللہ دے قرب دی منازل طے کرنی ہے، سلوک واسطے میرے کول ٹائم ہوندا ہے لہذا میں نے وظیفہ. انہاں فرمایا تہاڈا وظیفہ ہی ہے تسا بچیاں نو حافظ بناؤ، قرآن دی خدمت کرو. باقی جڑے اوراد و وظائف اور چلا کشیاں کر کر محنتاں کر کے قرب الہی دے جڑے درجے تے پہنچ سن نا تسا قرآن دی چونکہ پیرو مرشد نے وظیفہ عطا فرما چھوڑا ہے. جاگ بنا دودھ جمدے نہ باہو بھاویں لال ہومن کڑ کڑ کے ہو. پچھو کریمہ نے جاگ لا چھوڑی فرمایا تسا قرآن پڑھے سو نا اللہ تعالیٰ تانوں قرب دیو درجے عطا فرمائے سی قیامت والے دن اسے مقام قرب دیتے ہو سو. اور وقت اس مرید سعید نے اور مرید صادق نے اپنے پورے مرشد دے فرمان نو ان پلے بننا کہ الحمدللہ ہن انہاں دے شاگرداں دی اولاد کیا شاگرداں دی اولاد دے پوترے ہن اس استاد ہستی دے پوتریاں دے کولو حفظ قرآن بھی کر رہے ہیں، دستاراں بھی حاصل کر رہے ہیں. کیسا فیض ہے آل رسول علیہ السلام دے دامن کرم نال جڑا وابستہ ہو ونجے نا اس نو کوئی تھوڑ نہیں. اللہ دیا رحمت ہی رحمت اتنا بڑا فیضان میں دسایا گیا کہ یہ تو نسلن بعد نسلن قرآن دی خدمت کرنے والا مرکز ہے. اللہ پاک سارے اساتذہ کرام دے سایہ برکت عطا فرماوے. اللہ پاک برکت المصطفیٰ علیہ التحیت و ثنافی اردنا استاذ العلماء شیخ القرآن والحدیث عالم یلمعی فاضل لوزعی یادگار اسلاف حضور سیدی الاستاذ علامہ مفتی محمد فضل الرحمان صاحب چشتی بندیالوی غریب نواز جڑے کہ ہر معاملے وچ ساری رہنمائی بھی فرمائندن، کرم نوازی فرمائندن، سرپرستی فرمائندن. اور ساڈا اس وقت عالم اسباب جڑا علمی سہارن جو سب تو بڑا علمی سہارن کہ اساں طالب علم بالکل اپنے سینہ ٹھوک کے آکھدے ہیں کہ کوئی مسئلہ نہیں، اگر یہ معاملہ فکری علمی رک گیا تو الحمدللہ اللہ نے اس قرب قیامت دے گئے گزرے حالات دے دورے چی سانو بے آسرا نہیں چھوڑا. اسا دنیا چ علمی یتیم نہیں، ایسی کریم ہستی الحمدللہ اللہ نے سائبان دی صورت ساڈے تے تانی ہوئی ہے. اللہ پاک آپ دے سائے فیضان برکات عطا فرماوے. حق چار یار یا الہ الحمدللہ اے ایسے حفاظ ڈاڈا استاذ حفاظ دی برکتان انفاس عالیہ دی برکاتن اللہ نے حضور مفتی صاحب جیسی ہستیاں اور ایسی کریم ہستیاں الحمدللہ آستانہ مقدسہ کمبو شریف ہاں جی اللہ پاک ساڑے انہاں تمام مراکز نو ہمیشہ قائم و دائم رکھے. اور آپ عوام اہل سنت جنہاں دے دلاں دے طلباء علماء مشائخ دین اسلام قرآن حدیث پاک فقہ اور دین دے احکام دی ایسی محبت ہے کہ میں گل طالب علم 5,000 خرچ کرن دی کر رہا تو تسا خرچے اور پیسے دی گل سن کے اتنے خوش ہو رہے ہوئے تہاڈا رسپانس ایسا چہرے تو نور والا آ رہا ہے. الحمدللہ اہل حق کو اور سچے دین دے خادم ہو. اللہ تہاڈے جذبیاں وچ مزید برکات عطا فرماوے. آمین. وما علیہ الا البلاغ.
میں سارے مشائخ اعظام علماء اساتذہ کرام انہوں سارے نے مشکور ہاں، بالخصوص قبلہ استاد صاحب مفتی محمد فضل الرحمان صاحب میرے بھی استاد ہیں، میرے والد صاحب بھی استاد ہیں، والد صاحب میرے پڑھتے رہے اور بھی مہمان اسارے جڑے بزرگ استاد پیر طریقت رہبر شریعت پیر مفتی عارف الحسن صاحب نقش بندی آپ تشریف گن کے ہیں، یہ میرے بھی استاد ہیں تفسیر جلالین شریف میں استاد صاحب دے کول پڑھی ہے اور مختصر المعانی یہ بھی استاد صاحب دے کول سا پڑھی ہے تے میرے والد صاحب دے بھی استاد ہیں، کیونکہ میرے والد صاحب اتوں حفظ دی کلاس پڑھا کے نورانی دارالعلوم دے وچ پڑھن واسطے ویندے ہیں بھئی جمعہ میری ذمہ لینے میں کتاباں کو نہ پڑھا ہویا تے کچھ مسئلے مسائل استاد فضل الرحمان صاحب دے کول استاد فقیر مفتی عارف الحسن صاحب دے کولوں تا ایک سارا طالب علم کھڈ بزدار دا رمک دے کول پروندا ہے سفر دی وجہ تو رہ گئے وہ ہن آ گئے تے استاد سے بھی تشریف گھنن آخر دتے استاد مفتی عارف الحسن صاحب انہاں دی دستار کرویسن اون طالب دی اون دا نام ہے غلام مصطفی اور ہکا گال میں عرض کرا استاد صاحب دستار کسن مہربانی کر کے جتھا بھی مدرسے ہن پے نا اے والدین دے کول طالب علم بن کے ضائع تھی وین قرآن پاک بھلا دین والدین خیال نہیں کریں دے حفاظت مطلب ہے جتنے تک استاد دے کول رہ ویندے تو اتنے تک وہ مطلب ایک ماحول دے وچ ہوندے قرآن دی منزل سنن دے بعد دے وچ بہت سارے قرآن پاک بھلا ویندے ان دی وجہ ہے کہ پیو ماں حفاظت نہیں کرندا استاد دی محنت تو نہیں دے دے اپنی محنت تو نہیں دے دے گناہ تو بھی نہیں دے دے میرے دوستو بچے کو ماحول وچ رکھو اگر ماحول دے کول انتے انتے وقت والا او شکوے دا باعث بن سی تو این واسطے اپنے بچیاں کو اگو درس نظامی پڑھاؤ ضائع نہ کرو میں اگے بھی سپرات جمعہ پڑھنا انہاں کو بھی آدھا رہنا تو آپ کو بھی آدھا پیا ہر جہاں تے بیان دی یہ گال کرنی ہے کہ بچیاں کو انہاں کو مطلب با عمل طریقے دے رکھو یا درس نظامی نہیں پڑھ دے وقت انہاں کو امام یا اگو دے تدریس اوندا سنبھالا کرے اور پیو ما ضائع کرے نصیر اچھا حافظ محمد نصیر حافظ محمد امیر یہ دو رہ گئے یہ بھی استاد صاحب حافظ محمد نصیر حافظ محمد امیر استاد عارف الحسن صاحب اور مفتی شوکت علی سیالوی صاحب یہ دستار کل رہ گئے ہیں تقریباً یہ 50 حافظ جنہوں نے تو دستار ڈٹھی ہے 50 حافظ اور اے بھی 10 سالان دے ہیں 10 سالان دے بھی ایک سال دے 5 حافظ ان کو پہلے میں تو کو عرض کر چکا وہ پہنچا دی تعداد ہے تو بڑھنے ہیں تے استاد وقار سے وصلوں میں کو ہٹے ویلے آدھے پہ انہیں بڑھنے دی دستار کرو تو سب بڑھنے دی کیوں نہیں کہتے میں کہ میرے ہوں والے صاحب جو قریب ہم عمر ہیں انہیں کہ خیر بھامے پوترے والے ہیں شاگرد ہیں قرآن پڑھے نے دستار کرو چٹے جاڑے نے خیر کرو انہاں دی نسے کرائی تے بس انہیں دی کرائی سے اے اللہ تعالیٰ قبول فرماوے اور بہت سارا مطلب وقت نیکی گزرے اللہ تعالیٰ قبول فرماوے اور مناظر اسلام حضرت علامہ مولانا مفتی شوکت علی سیالوی صاحب دام ذلہ آپ دا بھی میں مشکور ہاں باقی مولانا وقار صاحب باقی اساتذہ جڑے انہاں دا میں مشکور ہاں پیر جواد شاہ صاحب پیر رضا محمد شاہ صاحب دے بیٹے پوتے انہاں دا میں مشکور ہاں جتنے تسا سنی سارے جتو جتو تشریف گن کے آئے سپرات آئے اپنے شہر دی جیرے شہراں دے وچ آئے اللہ تبارک و تعالی سارے کو قدم قدم دوتے کروڑا نیکی عطا فرماوے اللہ اجر عطا فرماوے انشاءاللہ ہن ایک مصرع درود و سلام دا پڑھسوں اون دے فوراً بعد آزان ہو سی آزان دے بعد جماعت ہو سی کوئی بندہ ونجائے نہیں بہت سارا وسیع لنگر دا انتظام روٹی دا سارے کو انشاءاللہ آسانی نال اور سیر تھی کہ کھوی ویسی انشاءاللہ سارے کھا کے لندے صفحہ کو نتروڑے سو تے حاجی صاحب انشاءاللہ سربراہی کرے سن حق نواز صاحب اللہ تعالی انہیں کو خوش رکھے انہیں بہت اچھا تعاون کیتے تو ہن ایک مصرع درود و سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لا ہم غریبوں کے آقا بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں
سلام شمع بز میں ہدایت یا الہی صدقائے آل رسول یہ سلام آج زانا ہو قبول. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمشايخنا ولأصحاب سلاسلنا وأصحاب أسنادنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أيد الإسلام والمسلمين، اللهم أعز الإيمان والمؤمنين. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا